میرے دوستو، بزرگو تے بیلیو، جی ایس سٹوڈیو ولوں نذیر سلطانی سلام عرض کردا اے تے جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان چڑی نے لاہور ویکھیا۔ میرے دوستو، اس داستان دی فرمائش کردے نیں نکے دولتانے توں منیر احمد، مستری اللہ دتہ، رانا خلیل صاحب تے سائپرس توں عامر چیمہ، چوہڑا راجپوتاں توں محمد حنیف منیس، نواز بھٹی تے ٹھوکر نیاز بیگ توں محمد فیاض کھوکھر۔ میرے دوستو، اک واری اک چڑی چڑے نوں کہن لگی، میں کدی لاہور نہیں ویکھیا، چل مینوں لاہور وکھا لیا۔ کہندے نیں جیہنے لاہور نہیں ویکھیا، اوہ جمیا نہیں۔ وے بھیڑیا، اپنی زندگی چ لاہور تے ویکھ لئیے۔ چڑا کہندا، میرے کول ٹائم نہیں، میں نہیں جا سکدا۔ چڑی ضدے پے گئی۔ چڑی کہندی بئی اسیں 12 وجے نال مڑ آواں گے۔ چڑا کہندا، وعدہ؟ چڑی کہندی، پکا وعدہ۔ لو جی، اوہ لاہور ویکھن لئی اڈ پئے۔ جدوں راوی اتوں لنگھن لگے، چڑی کہندی، چل راوی توں پانی پی لئیے۔ چڑا کہندا، ایہہ پانی نہیں پین والا، ایہدے وچ زہر گھلیا اے۔ چڑی کہندی، ایہدے وچ زہر کتھوں گھل گیا؟ میں تے سنیا سی ایہدے وچ پانی پہاڑاں توں آؤندا اے۔ چڑا کہن لگا، اوہ زمانہ گزر گیا، ہن ایہدے وچ پانی شہر دے گندے نالیاں دا آؤندا اے تے نالے فیکٹریاں دا آؤندا اے۔ چڑی کہندی، میں تے سنیا سی بھئی راوی داتا دربار دے نیڑیوں لنگھدی اے۔ چڑا کہندا، توں چھڈ اس گل نوں، اجڑیاں باغاں دے گاہلڑ پٹواری، جدوں دریاواں وچوں پانی دی تھاں سکیاں ریتاں اڈن گیاں تے انساناں نوں توں آپ جاننی اے۔ خیر، اوہ کیویں لاہور داخل ہوندے نیں تے کی کی ویکھدے نیں، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ چڑی چڑا شہر نوں چلے، کر کے خوب تیاری۔ پہلی واری ویکھن ٹر پئی چڑی لاہور وچاری۔ پہلاں آ کے شاہی مسجد، قلعہ، منار وی ویکھے۔ انج دے منظر اساں نی ویکھے، چڑی نوں پین بھلیکھے۔ جا کے اوہناں مکی پیر تے دتی حاضری دوواں۔ چڑی آکھے، بہہ کے پہلوں پیر تے چنج میں دھوواں۔ جا کے بہہ گئے در دے اتے، کرن دعا ودھیری۔ آئی تیرے در تے پیرا، کی ایہہ قسمت میری۔ اڈ پئے اوتھوں داتا صاحب دے پیش حضوری ہوئے۔ چڑی بہہ کے کرے دعا، نالے اتوں روئے۔ کر سلام تے لنگر کیتا تے پانی رج کے پیتا۔ پھٹ جگر دا نال دعاواں اوہناں دوواں سیتا۔ جدوں اوتھوں اڈن لگے، چڑے نے ٹائم ویکھیا تے کہن لگا، چڑیے، تیرے وعدے دے مطابق 12 وج گئے نیں تے ہن اسیں واپس چلیے۔ چڑی کہن لگی، بھیڑیا، جدوں میں جا کے دساں گی میں لاہور گئی ساں، تے جے دوسریاں چڑیاں نے پچھیا حضرت میاں میر رحمت اللہ علیہ دے دربار گئی سیں، تے میں کی جواب دیاں گی؟ چل، حضرت میاں میر رحمت اللہ علیہ دے دربار توں ہو آئیے۔ چڑا کہن لگا، چل۔ اوہ کیویں حضرت میاں میر رحمت اللہ علیہ دے دربار تے جاندے نیں، صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ اڈ کے اوتھوں حضرت میاں میر دے در تے آئے۔ سوہنے پیر دے در تے آ کے دلی سکون جی پائے۔ فیر چڑی فرمائش چا کیتی، میرا موج ہے جانا۔ اوہدے در تے دین سلامی بچہ لوک سیانا۔ آکھن لگا، چل توں چڑیے، دیر بہت ہے ہوئی۔ کی جواب دیاں گی چڑیا، پچھے گا جے کوئی۔ مادھو لال حسین دے در تے چل سلامی دئیے۔ اوہدے سوہنے رکھ دی چھاویں جا کے دوویں بہیے۔ اڈ کے دوویں یارو پیر دے در تے آؤندے، اپنے دکھ دی یار کہانی اوتھے آن سناؤندے۔ رب تہانوں رتبہ دتا، شاہ توں کرم کماویں، مک جاون سب دکھ دے درداں، پیرا جھاتی پاویں۔ جدوں سارے درباراں توں حاضری دے کے فارغ ہوئے تے چڑا کہن لگا، چڑیے، چل ہن واپس چلیے۔ چڑی کہن لگی، پتہ نہیں فیر آؤنا اے کہ نہیں، تے لاہور دا لنڈا بازار بڑا مشہور اے، چڑیا، چل اوتھے مینوں لے چل۔ چڑا کہن لگا، توں اپنے وعدے توں مکردی پئی ایں تے انج نہ کر۔ چڑی کہن لگی، تے جے کسے مینوں پچھ لیا، توں لاہور گئی سیں، لنڈا بازار وی ویکھیا ای؟ تے جے میں کہیا نہیں ویکھیا، تے فیر توں لاہور جا کے کی ویکھیا؟ خیر، اوہ لنڈے بازار جاندے نیں۔ جدوں اوہ سٹیشن تے پہنچے تے چڑی کہن لگی، واہ بھئی واہ، انگریزاں نے تے سٹیشن بناؤن والے وٹ کڈھ دتے نیں۔ چل ذرا گڈیاں آؤندیاں جاندیاں ویکھیے۔ چڑا کہندا، وئے چڑیاں بڑیاں ضدی ہوندیاں نیں، اپنی مناؤندیاں نیں۔ چڑی نوں غصے نال کہندا اے، توں کسے چڑے دی دھی بن کے نا ویلا نہ گوا، ساڈا سفر لما اے، چھیتی چل، جا کے لنڈا ویکھ تے شام پین توں پہلاں اپنے گھر نوں چلیے۔ چڑی کہندی، کھلو جا، کراچی والی گڈی آؤندی پئی اے، ایہہ تے ویکھ لویے، بھیڑیا پتہ نہیں مڑ شہر آؤنا کہ نہیں آؤنا۔ چڑا وی غصے نال سٹیشن دے پل تے جا بیٹھا۔ جدوں گڈی آئی، اوہدی دھمک نال چڑی چھیتی نال اڈ پئی تے کہن لگی، چھیتی اڈ، مینوں ڈر پیا لگدا اے۔ اوہ آہندا، نہیں بہہ جا، رک جا، ہن کھلو جا، گڈی تے ویکھ لا۔ آہندی، نہیں، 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 ایتھوں نکلن والی گل کر۔ اوہ کیویں لنڈے بازار جاندے نیں، صادق بھٹی پیش کردا اے۔ لنڈا ویکھیا چڑی نے یارو، کپڑے رنگ برنگے، کپڑے آن خریدن لوکی، کوئی نہ یارو سنگے۔ چڑی نے آکھیا، چل ہن چڑیا، شالامار وی جانا، ویکھ لئیے چل قسمت اندر ہووے نا فیر آنا۔ جدوں پہنچے شالامار، ویکھے عجب نظارے، آؤندے لوکی سیر کرن لئی لاہوروں باہروں سارے۔ سیر کریندیاں اوہناں نوں وئی شاماں یارو پئیاں، کیتی اوہناں سیر لاہور دی، حسرتاں ہور نہ رہیاں۔ کر کے سیر مڑے جد گھر نوں، چڑی دا دل گھبرایا۔ گڈیاں دا جد دھواں چڑھیا، نظریں کجھ نہ آیا۔ ہوئی جد بے ہوش تے ڈگی آن کے یارو تھلے، روندا بیٹھا چڑا جی اوتھے وس نہ کوئی چلے۔ روندا بیٹھا چڑا جی اوتھے وس نہ کوئی چلے۔ میرے دوستو، جدوں گڈیاں دے دھوئیں نال، پولیوشن نال چڑی دا دل گھبرا گیا تے اوہ ڈگ پئی تے ساری رات چڑا وچارا بے ہوش چڑی دے کول بیٹھا رہیا۔ اوہناں دی رات اوتھے گزری تے چڑی نوں جدوں سویرے ہوش آئی تے اوہ اپنے دیس نوں اڈ گئے۔ چڑا کہندا، آیا ای سواد لاہور ویکھن دا؟ چڑی کہندی، سواد تے بڑا آیا اے، پر پولیوشن نے مت مار دتی اے۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، سانوں اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں صادق بھٹی، لالا جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔